دوسرا مسئلہ ہے سماعت فرماؤ کہ محرم دے اندر کچھ بندے پوچھتے ہیں جی شادی کرنی چاہیے یا نہیں کرنی چاہیے محرم دے اندر، کیونکہ جدوں ایک کلپ سوشل میڈیا تے چلتا ہے، فیس بک تے چلتا ہے، تو پھر بڑے بڑے ہر بندہ اپنی سوچ دے مطابق تھلے کمنٹس کرتا ہے کہ اے مسئلہ تساں کس طرح بیان کر چھڑیا جی، شریعت اس دی اجازت دیندی ہے، فلاں اس دی اجازت دیندا ہے، فلاں واقعہ اس طرح ہویا، فلاں نے شادی کی تھی، فلاں نے اس طرح اپنی سوچ دے مطابق اپنے عقیدے دے مطابق ہر بندہ کمنٹس کرتا ہے۔ اج مسئلہ جڑا ہے نا وہ اپنے دل نال سننا جے تے اندروں سننا جے تے محبت نال سننا جے۔ حضرات ذی وقار اگر کسے دے گھر فوتگی ہوئی ہوئے، میں پنڈاں تھاواں چ ویکھیا سی پہلاں کہ اگر پنڈ دے وچ کسے دی فوتگی ہو جانی تے سارے پنڈ نے اس دن چھٹی کرنی تے انہاں دے نال پھوڑی دے تے بہنا، جنازے وچ شریک ہونا، جے کسے کام تے جان بھی لگنا تو وہ گھر والے نے کہنا یار اج کام تے نہیں جانا، تینوں پتہ نہیں پنڈ فوتگی ہوئی ہے، پنڈ میت ہے تے تو کام تے جا رہے ہیں۔ سارے پنڈ نے انہاں دے غم وچ شریک ہونا، پورا پنڈ شریک ہوندا سی، رشتہ دار شریک ہوندے سن۔ تے اگر کسے نے کوئی ٹی وی LCD لانی تو وہ بھی گھر والے منع کر چھڑنا کہ فوتگی ہوئی ہے، تینوں پتہ نہیں پنڈ وچ فوتگی ہوئی ہے۔ حضرات ذی وقار یہ محبت دا مسئلہ ہے، یہ عشق دا مسئلہ ہے، یہ پرید دا مسئلہ ہے۔ اگر پنڈ وچ فوتگی ہوئے تو لوگ شادی اگے لے جاندے نے کہ یار شادی نہیں کرنی کیونکہ فوتگی ہوئی ہے، انہاں دے دل تے کی بیتے گی؟ جنہاں دی فوتگی ہے جڑے لواحقین انہاں دے دل تے کی بیتے گی کہ یار ساڈے گھر پھوڑی پئی ہے، انہاں نوں خوشی دی سجی ہے، انہاں نوں شادی دی سجی ہے۔ اس واسطے میں نہیں کہندا شریعت اجازت دیندی ہوئے گی، لوگ کردے ہون گے، ہر بندے دی اپنی سوچ ہے، ہر بندے دا اپنا اعتقاد ہے۔ کچھ بندے کردے ہون گے کہن گے جی کی ہویا جی وہ اینے سال گزر گئے نے محرم نو ہویا، اینے سال کربلا نو ہو گئے نے، تسی اج بھی سوگ مناندے ہو، تسی اج بھی شادی نہیں کردے۔ تے اے بھائی تیرے عشق دا مسئلہ، تیری محبت دا، جنی کہ تو امام علی مقام نہ محبت کرنا ہے یہ تیری محبت دا مسئلہ ہے، لیکن ساڈی میں اپنی محبت کرنا ہے کہ میں گوارا نہیں کردا کہ محرم دے اندر شادی کیتی جائے، خوشی منائی جائے۔ اے پچھلے محرم دے اندر تسی ویکھیا ہے کہ انٹرنیشنل نعت خاں اویس رضا قادری، انٹرنیشنل نعت خاں پوری دنیا تے پڑھن والا نامور بندہ ہے، حالانکہ انہیں شادی بھی شریعت دے مطابق نکاح کیتا ہے، نکاح ہی کیتا ہے، کوئی ٹول واجے نہیں بجائے، جویں شریعت کہندی مسجد اندر نکاح کیتا ہے، اپنے بچیاں دا نکاح کیتا ہے، لیکن لوگاں نے کیا کہ اے عمل تو ٹھیک نہیں کیتا، تو محرم دے وچ شادی کیتی ہے تو اگے بھی کر سکنا سا۔ اور کچھ علماء مولوی فیس بک دے مفتی او دے حق وچ بول پے جی اویس رضا قادری نے ٹھیک کیتا جی، انہیں شریعت دے مطابق شادی کیتی ہے، انہیں ٹھیک کیتا، او دی شادی ٹھیک سی۔ جیڑے مولوی مفتی او دے حق وچ بولے، چند دنوں تو بعد او دا اپنا وضاحتی بیان آیا، اویس رضا قادری نے معافی منگی سارے کولوں، انہیں کہا جی میرے کول غلطی ہوئی ہے، میں اس غلطی دی معذرت کرنا اور معافی مانگنا کہ مینوں انہاں دیناں وچ شادی نکاح نہیں سی کرنا چاہیے، لیکن کچھ ضروری مجبوریاں بن گئی، انہیں مجبوری بھی وہ ویڈیو دی چڑھی ہے فیس بک یوٹیوب دے اندر، ایڈا وڈا بندہ ہو کے اویس رضا قادری او پہ معافی منگدا ہے کہ یار میرے کو غلطی ہو گئی، تے جڑے او دے دفاع کرن والے او کس پاسے گئے؟ اس پاسے یار جنہاں دے نانے دا کلمہ پڑھیا جے نا، جنہاں دے نانے نے قبر وچ ہونا تے حشر وچ ہونا ہے، تھوڑا جہا بندے نوں دل وچ ہونا چاہیے کہ یار انہاں دناں وچ تے ویسے بھی بندہ سونا نہیں لگدا کہ اپنے گھر خوشی منائے، اپنے گھر شادی کرے۔ وہ ہر بندے دا اپنا مسلک ہے، اگر کوئی بندہ کہے گا میں کرنا چاہواں تو کیڑا کون روک سکتا ہے، وہ کر لوے، اسی کو کسی نے منع نہیں کر رہے، لیکن میں عشق دا فتویٰ پہ دینا، اندر محبت امام علی مقام نہ پریت اور محبت دا فتویٰ ہے کہ بندے دا دل نہیں کردا کہ محرم دے اندر میں شادی رچاواں، میں خوشی مناواں، میں ٹول ٹمکا کراں۔ یہ دن انہاں دے سوگ وچ منان دے دن نے، انہاں نوں خراج عقیدت پیش کرنے دے دن نے۔ اس واسطے اگر کوئی آکھے جی شادی کرنا جائز ہے، فلاں حوالہ ہے، فلاں حوالہ ہے، حوالے تیرے کول ہونے نے، میں انہوں کوئی نجائز نہیں کہہ رہا یا حرام نہیں کہہ رہا، لیکن میں کہہ رہا ہوں کہ ذرا ویکھو تے صحیح یار کہ محرم دے اندر ایڈا وڈا واقعہ دنیا تے ہو گیا، ایڈا وڈا۔ جناب سیدہ زینب سلام اللہ علیہ دے بیٹے جناب امام حسین علیہ السلام آپ ذبح ہو گئے، سارا کنبہ ذبح ہو گیا، تے اگر ایک دو مہینہ شادی نہ کریں گا، اگے کر لویں گا تو کیڑا کوئی مسئلہ ہے، کیڑا کوئی کام خراب ہو چلا، کوئی نہیں۔
اپنی محبت ویکھو، عقیدت ویکھو، الفت ویکھو۔ اللہ تعالیٰ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔